باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چوتھے پارے دا اسیں اج ستواں رکوع شروع کرن لگے آں۔ یا ایھا الذین آمنوا، اے ایمان آلیو، ان تطیعوا الذین، اگر تسیں پیروی کرو گے، کفروا، کافراں دی، یردوکم، اوہ تہانوں پھیر دین گے، علی اعقابکم، الٹے پاؤں، فتنقلبوا خاسرین، تے تسیں لوٹو گے نقصان اٹھاندیاں۔ یعنی اللہ تعالیٰ دی ذات فرماندے نیں کہ اگر تسیں انہاں کافراں دی پیروی کیتی، انہاں دی گل منی، انہاں دے پچھے چلنے دی کوشش کیتی، تے ایہہ تے چاہندے ہی ایہہ ہن کہ تہانوں اپنے دین توں پھیر کے تے کفر دی طرف لوٹا دین گے۔ تے اگر تسیں اس طرح کرو گے، یعنی دوبارہ کفر دی طرف جاؤ گے، تسیں نقصان اٹھاؤ گے۔ بل اللہ، بلکہ اللہ تعالیٰ، مولاکم، حامی ہے تہاڈا، مددگار ہے تہاڈا، وھو خیر الناصرین، اور سب توں بہتر مدد فرمانے والا۔ یعنی جس وقت اللہ دے راستے وچ تسیں اللہ تے ایمان لے آئے ہو، تو پھر اللہ تعالیٰ تہاڈا حامی اور مددگار بن گیا۔ سب توں بہتر مدد کرنے والی اللہ دی ذات ہے۔ تہانوں پھر جس وقت اللہ تہاڈا مددگار ہے، تو پھر ہور کسے چیز دا تہانوں کے ڈر ہے؟ سنلقی فی قلوب الذین، سنلقی، اسیں دلاں چ پا دیاں گے، فی قلوب الذین، انہاں لوکاں دے دلاں وچ جنہاں نے، کفروا الرعب، کفر کیتا، کافر ہوئے، رعب، رعب، دبدبہ، خوف، ہیبت، بما اشرکوا، اس وجہ نال کہ انہاں نے شرک کیتا، باللہ، اللہ دے نال، ما لم ینزل، جیہدی اللہ تعالیٰ نے نہیں نازل کیتی، بہ، اس دے واسطے، سلطانا، کوئی دلیل۔ یعنی اللہ تعالیٰ دے نال انہاں کافراں نے شریک بنائے، اللہ دے برابر بتاں نوں بنایا یا کسے انسان نوں بنایا کہ اللہ نال شرک کیتا، اللہ جیسا کسے ہور نوں سمجھیا، تے جیہدی کہ کوئی وی دلیل نہیں ہے اللہ تعالیٰ نے اتاری، کوئی وی اس دے بارے چ انہاں کول کوئی معقول جواب نہیں ہے۔ ومأواہم النار، اور انہاں دا ٹھکانہ آتش جہنم ہے۔ یعنی جنہاں نے شرک کیتا ہے، کفر کیتا ہے، اللہ دے نال کسے ہور نوں برابر سمجھیا ہے، صفات وچ یا ذات وچ یا کسے وی چیز وچ، تے انہاں دا ٹھکانہ پھر جہنم ہے اور جہنم دی اگ ہے۔ وبئس مثوی الظالمین، اور بہت ہی بری جگہ ہے ظالماں دی۔ یعنی ظالماں دے واسطے جیہڑا ٹھکانہ ہے، جتھے رہنا ہے انہاں نے، اوہ بہت ہی بری ہے۔ وَلَقَدْ صَدَقَكُمُ اللَّهُ، اور بے شک اللہ تعالیٰ نے تہانوں سچا کر دکھایا ہے، اللہ نے، وعدہ، اپنا وعدہ، اذ تحسونہم، جس وقت تسیں جیہڑا اوہ قتل کر رہے ہو، باذنہ، اس دے حکم نال کافراں نوں قتل کر رہے ہو۔ حتی، اتھوں تک کہ، اذا فشلتم، تسیں بزدل ہو گئے، وتنازعتم، اور تسیں جھگڑن لگ پئے، فی الامر، رسول دے حکم دے بارے تسیں جھگڑا کرن لگ پئے، وعصیتم، اور نافرمانی کیتی تسیں، من بعد، اس توں بعد، ما اراکم، کہ اللہ تعالیٰ نے پھر تہانوں دکھایا، ما تحبون، جو تسیں پسند کردے سی۔ یعنی اللہ تعالیٰ نے تہانوں فتح عطا کر دتی، لیکن اس توں بعد جس وقت تسیں نافرمانی کیتی، یعنی اتھے اوہ ذکر ہے جیہڑا نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا کہ ایتھوں تسیں نہیں ہلنا، پہاڑ دی گھاٹی چ اتھے ہی رہنا، تے کیونکہ کجھ ایہہ سمجھیا کہ اسیں جت گئے ہاں اور اتھوں ہٹ گئے، تے اللہ تعالیٰ اس طرف اشارہ کردے نیں کہ جیہڑی اوہ اللہ دے رسول دے حکم دی نافرمانی ہوئی نا، اوہدے وچ تہاڈے کولوں اس وجہ نال فتح توں بعد دوبارہ شکست نوں دیکھنا پیا۔ منکم من یرید الدنیا، تہاڈے چ کجھ ایسے جیہڑے دنیا دے طلبگار ہن۔ تے انہاں دا ذکر ہو رہیا جیہڑے اتھے مال غنیمت اکٹھا کرنے واسطے اتھوں، اس جگہ توں ہٹ گئے سی۔ ومنکم، اور تہاڈے وچ، من یرید الآخرہ، جیہڑے آخرت دے طلبگار ہن، جیہڑے صرف آخرت دا ثواب چاہندے نیں، آخرت واسطے جیہڑا وی کردے نیں۔ انہاں وچ اوہ صحابی شامل ہن جیہڑے حضرت عبداللہ بن جبیر نال 10 صحابی اتھے ہی رہے، ڈٹے رہے اور باقیاں نوں وی منع کردے رہے اور اتھے ہی لڑدیاں لڑدیاں شہید ہو گئے۔ ثم، پھر، صرفکم، پچھے ہٹایا تہانوں، عنہم لیبتلیکم، انہاں دے تعاقب وچ تاکہ تہانوں آزمائے، تہانوں پچھے ہٹا کے پھر انہاں دے تعاقب وچ تہانوں آزمایا گیا۔ ولقد عفا عنکم، بے شک اللہ تعالیٰ نے تہانوں معاف کر دتا۔ یعنی دوبارہ آزمائش وچ تسیں اس وجہ نال آئے کہ جیہڑا تسیں اوہ نافرمانی کیتی، لیکن اللہ تعالیٰ نے اس لغزش نوں، تہاڈی غلطی نوں، جس طرح وی ہویا، اللہ تعالیٰ نے تہانوں معاف کر دتا۔ یعنی جنہاں وی صحابہ کرام کولوں ایہہ غلطی ہوئی، تے اللہ نے انہاں نوں معاف کر دتا۔ واللہ، اور اللہ تعالیٰ، ذو فضل، فضل کرم کرنے والا، علی المؤمنین، مومناں تے۔ اذ تصعدون، یاد کرو جس وقت تسیں بھاگے جا رہے ہو، ولا تلوون، اور مڑ کے وی نہیں دیکھدے، احد، کسے نے، والرسول، اور رسول کریم، یدعوکم، بلا رہے ہیں تہانوں، فی اخراکم، پچھے، یعنی تہانوں پچھے بلا رہے کہ نسنے دی کوشش نہ کرو، وأثابكم، اور فیر اللہ تعالیٰ نے تہانوں پہنچایا، غمًا بغم، غم دے بدلے غم۔ یعنی جس وقت احد دے میدان وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم دم انہاں نے جس وقت حملہ کر دتا نا، تے افراتفری پھیل گئی اور سارے اگے پچھے بھاگنا شروع کر دتا، تے اس وقت وی ثابت قدم ڈٹ کے کھڑے سی اور مومناں نوں جیہڑا بار بار بلا رہے سی، تہانوں اوہ بار بار آوازاں دے رہے سی۔ یعنی اس حالت وچ وی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صبر وچ ذرا برابر وی جیہڑا کوئی فرق نہ پیا۔ لكيلا تحزنوا، کہ تاکہ تسی غمگین نہ ہوو، على ما فاتكم، اس چیز دا جیہڑی کہ کھو گئی، ولا ما أصابكم، اور اس مصیبت دا جیہڑی تہانوں پہنچی۔ والله، اور اللہ تعالیٰ، خبير، جاننے والا، بما تعملون، جو کجھ تسی کردے ہو۔ جو کجھ وی مصیبتاں تہاڈے تے آئیاں نیں، تسی غم نہ کرو، بے شک اللہ تعالیٰ دی ذات تہانوں کجھ وی تسی کردے ہو جاندی ہے۔ ثم، پھر، أنزل عليكم، تہاڈے تے، پھر اللہ تعالیٰ نے اتاری تہاڈے تے، من بعد الغم، غم توں بعد، أمنة، راحت، یعنی راحت، سکون اتاریا۔ نعاسا يغشى، غنودگی جیہڑی چھا رہی ہے، طائفة منكم، اک گروہ تے تہاڈے وچوں، وطائفة، اک جیہڑا گروہ ہے، اک جیہڑی جماعت ہے، قد أهمتهم، جنہوں پے آیا فکر، أنفسهم، اپنیاں جاناں دا، يظنون، اور اوہ بدگمانی کردے پئے، بالله، اللہ تعالیٰ تے، غير الحق، بلا وجہ، ظن الجاهلية، جاہلیت جیسی بدگمانی۔ اللہ فرماندے، جس وقت غزوہ احد ہو گیا تے اس وقت کئی جیہڑے آتے تھک گئے اور انہاں تے تھکاوٹ دے آثار ہے اور غمگین اور پریشان ہے، زخماں نال چور ہے، جوڑ جوڑ جیہڑا درد کر رہیا آیا۔ پھر اللہ تعالیٰ نے اس وقت جیہڑے مخلص مومن ہے نا، انہاں تے غنودگی طاری کر دتی، یعنی انہاں نوں نیند انہاں تے مسلط کر دتی۔ نیند توں بیدار ہوئے تے بالکل تازہ دم ہے۔ اس حالت وچ نیند دا آنا وی بہت بڑی نعمت ہے۔ لیکن اک منافقین جماعت ہی، اک تے 313 دی نفری نال ابن ابی دے راستے چ ہی لوٹ گیا۔ اک مختصر جہی جماعت ہی، چھوٹی جہی جماعت جیہڑی وچ ہی ہے، انہاں نوں نیند دے لطف توں محروم رکھیا گیا، کیونکہ انہاں نوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نہیں فکر ہے، نہ ہی مسلماناں دے فتح دا کوئی پریشانی، بلکہ انہاں نوں اپنی ذات دی پئی ہئی وی کسے طرح اوہ نا زندہ سلامت گھر پہنچ جان۔ يقولون، اوہ آکھدے نیں، هل لنا، کیا ساڈا کوئی نہیں، من الأمر، اس کم وچ، من شيء، کجھ دخل۔ ویسے تے اوہ خلاف ہے، لیکن جس وقت مال غنیمت دی گل آندی تے پھر آہدے وی کیا ساڈا ایہدے وچ کوئی حق نہیں ہے، اسی وی تے شامل ہے نا۔ قل، اللہ تعالیٰ فرماندے، انہاں نوں فرما دیو، إن الأمر كله لله، سارا تسی دس دیو انہاں نوں کہ سارا اختیار اللہ تعالیٰ دا ہے۔ اللہ تعالیٰ دی ذات جاندی ہے۔ يخفون، اور چھپائے، في أنفسهم، اپنے دلاں وچ، ما لا يبدون، جیہڑا ظاہر نہیں کردے، لك، تہاڈے تے۔ يقولون، اور آکھدے، لو كان لنا من الأمر، اگر ساڈا کوئی دخل ہوندا، ساڈا کوئی اختیار ہوندا، ما قتلنا هاهنا، تے اسی ایتھے نہ بے دردی نال مارے جاندے۔ یعنی جیہڑا اسی جنگ تے آ گئے ہاں، تے اسی ہن مارے جاواں گے تے ایہہ تے ساڈے واسطے بڑا مشکل ہے۔ اگر ساڈا اختیار ہوندا تے اسی جنگ تے نہ آندے۔ تے اللہ تعالیٰ فرماندے نیں، قل، تسی فرما دیو، یعنی نبی پاک نوں اللہ فرماندے، لو کنتم، اگر تسی گھر ہوندے، فی بیوتکم، اپنے گھراں وچ بیٹھے، لبرز الذین، تے ضرور نکل آندے، کتب علیہم القتل، اگر تہاڈا لکھیا جا چکیا ہوندا قتل ہونا۔ اگر قتل ہونا لکھیا یا تہاڈا جنگ وچ، تے پھر تسی گھراں چوں نکل کے خود آ جانا ہے اس جگہ تے۔ الی مضاجعہم، اپنی قتل گاہواں دی طرف۔ ولیبتلی اللہ، تاکہ تہانوں اللہ دی ذات آزمائے، ما فی صدورکم، ولیمحصکم، اور صاف کر دے، ما فی قلوبکم، جیہڑا تہاڈے دلاں وچ ہے۔ یعنی اللہ تعالیٰ اس آزمائش وچ اس وجہ نال تہانوں لیاندا ہے، یا تے تہاڈے سینیاں نوں صاف کر دے، جو کجھ میل کچیل ہے دور کر دے۔ ایہہ آزمائش اس وجہ نال ہے تاکہ تسی ہور زیادہ مضبوط ہو جاؤ ایمان وچ، پتہ چل جائے کہ کیہڑا منافق ہے اور کیہڑا مخلص ہے۔ واللہ، اور اللہ تعالیٰ، علیم، جاننے والا ہے، بذات الصدور۔ ان الذین، بے شک جیہڑے لوگ، تولوا، پیٹھ پھیر لیندے، منکم، تہاڈے وچ، یوم التقی الجمعان، اس روز جس وقت مقابلے وچ نکلن، انما استزلہم الشیطان، بے شک انہاں نوں صرف شیطان نے ہی جیہڑا نا پھسلا دتا۔ ببعض، اس وجہ نال کہ ما کسبوا، جیہڑے انہاں نے عمل کیتے، یعنی اس وقت جیہڑے عمل کیتے تے انہاں وچ تھوڑیاں کمزوریاں آئیاں، جس دی وجہ نال جیہڑا شیطان انہاں نوں پھسلانے چ کامیاب ہو گیا۔ ولقد، یعنی جیہڑی نافرمانی تھوڑی جہی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ہوئی۔ ولقد عفا اللہ، بے شک اللہ نے معاف کر دتے، عنہم، انہاں نوں۔ ان اللہ، اور بے شک اللہ تعالیٰ، غفور حلیم، معاف کرنے والا ہے اور بہت حلم والا ہے، تحمل والا ہے۔ یعنی اللہ تعالیٰ نے دس دتا، میدان احد وچ جیہڑیاں مسلماناں کول کوتاہی ہوئی نا، اس وجہ نال چند کمزوریاں آئیاں، شیطان انہاں نوں پھسلانے چ کامیاب ہو گیا۔ اللہ تعالیٰ نے صحابہ دی لغزش، انہاں دے نتائج اور حکمتاں بیان کرنے توں بعد معافی دا اعلان فرما رہے نیں۔ اور اس توں ایہہ ثابت ہوندا اے کہ اک تے اوہناں دا بارگاہ الہی وچ جیہڑا نا محبوب ہونا، یعنی صحابہ دا، اور دوسرے عام مومنین نوں تنبیہ کیتی جاندی، ایہناں مومنین صادقین دے جنہاں نوں اللہ نے معاف فرما دتا، ہن کسے ہور واسطے جائز نہیں کہ اوہناں نوں ہدف ملامت یا نشانہ بنائے۔ تے اللہ تعالیٰ سانوں وی عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔ ہم فقیروں کی سروت پہ لاکھوں سلام شمع۔